کہ سارے انبیاء علیہ السلام کم کرنا لہن اللہ اس بندے نو 1.25 لاکھ یا کم و بیش انبیاء علیہ السلام دی سنت تے عمل دا ثواب عطا کرے دے۔ نمبر 1 فرمایا الحیا، چھوٹے دی اکھ وچ وڈے دا حیا ہوئے۔ حیا کرنا بھی سارے انبیاء علیہ السلام دی سنت ہے۔ نمبر 2 والسواک، مسواک کرنا بھی سارے انبیاء علیہ السلام دی سنت ہے۔ والتعطر، خوشبو لاؤنا بھی سارے انبیاء علیہ السلام دی سنت ہے۔ والنکاح، اور نکاح کرنا بھی سارے انبیاء علیہ السلام دی سنت ہے۔ جیرا بندہ حیا کرے وڈے دا، جیرا بندہ مسواک کرے، جیرا بندہ خوشبو لاوے، اور جیرا بندہ نکاح کرے اور دل دا ارادہ اے بناوے کہ سارے اللہ دے پیارے پیغمبر اے 4 کم کرنا لہن، اللہ اس 4 کم کرنا لے بندے نو سارے انبیاء علیہ السلام دی سنت تے عمل دا ثواب عطا کرے دے۔ دوجی گل آپ صلی اللہ علیہ وسلم فرمائے النکاح من سنتی، اے حدیث پاک بھی خطبے دے اندر علماء کرام پڑھ دن۔ آپ نے فرمایا نکاح کرنا میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ وفی روایت فمن راغب عن سنتی فلیس منی، جرے بندے میری سنت تو منہ موڑا ایسے بندے دا میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال کوئی تعلق نہیں۔ اللہ کریم دوہاں گھرانا نو آپس دے اندر محبت، پیار، حسن سلوک، اتفاق نصیب فرماوے۔ اللہ پاک خوشیاں نال رکھے، وسدہ رکھے۔ اگلی بڑی عجیب گل علماء کرام لکھیے، آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ آئی جس ویلے نکاح دا خطبہ پڑھ دے ہن اس وچ 3 قرآن مجید دی آیات بینات دی تلاوت کرے نے ہن۔ عجیب گل یہ خطبہ نکاح دا ایتاں آپ صلی اللہ علیہ وسلم پڑھیاں 3، انہاں 3 آیات دے اندر ایک آیاتی جی نکاح دا ذکر نہیں ہے، خطبہ نکاح دا ذکر ہی نہیں۔ انہاں 3 آیات دے اندر ذکر ہے اللہ تو ڈرو، اللہ تو ڈرو، اللہ تو ڈرو۔ اے کیوں آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے ڈر والی آیات پڑھ دے ہن؟ جے تک دوہاں خانداناں وچ عورت دا خاندان ہے یا مرد دا خاندان ہے، جتنے تک دل وچ اللہ دا ڈر نہ ہویا اے رشتہ کامیاب نہیں ہو سکدا۔ خامد دے دل وچ اللہ دا ڈر ہوئے میں بیوی دے حقوق پورے کرنے، بیوی دے دل وچ اللہ دا ڈر ہوئے میں خامد دے حقوق پورے کرنے، تاں نظام اے دنیا دا حسن سلوک نال چلدا ہوندا ہے۔ اللہ پاک اپنا ڈر تے خوف سانو دلاں دے اندر رکھ کے سارے شریعت دے حقوق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔